اللہ نے رجا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا، شاہد بھی بنایا، مبشر بھی بنایا، اسا تینوں نذیر بھی بنایا، داعی اللہ بھی بنایا، معذور بھی بنایا، اسا تینوں سراج منیرا بھی بنایا۔ فرمایا وبشر المؤمنین، اللہ نے فرمایا ایمان والے مبارک ہوئے۔ عرض کی دیا لکڑی کا دیا مبارک پہ دینا ہے۔ فرمایا بھی اللہ لہم من اللہ فضلا کبیرا، اللہ نے فرمایا مبارک ہوئے تو آڈے کل میرا یار میرا بڑا فضل بن گیا گیا۔ اللہ نے اپنی رحمت اشارہ اپنے یار وال فرمایا، فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ نے فرمایا کملی والا میرا فضل ہے۔ عرض کی دیا اللہ سی تینوں فضل سمجھ دے رہے ہیں۔ فرمایا واللہ ذو الفضل، فرمایا میں تے فضل والا ہوں، فضل تے محمد ذات ہے۔ اللہ نے جد یار دے فضل دا ذکر فرمایا، فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین۔ فرمایا جے میرا یار میرا فضل بن کے نہ آیا ہوتا تو سا کھاٹے دے رہ جانا سی۔ عرض کی دیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے۔ عرض کی دیا اللہ تیری رحمت کون ہے؟ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ پروردگار نے فرمایا میرا فضل بھی کملی والا، میری رحمت بھی کملی والا۔ فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ فرمایا میرا فضل بھی کملی والا، میری رحمت بھی کملی والا، میری نعمت بھی کملی والا۔ عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھ جائے، کوئی مال نو فضل سمجھ جائے، کوئی کوٹھی نو فضل سمجھ جائے، کوئی کار نو فضل سمجھ جائے، کوئی حسن دے جوانی نو فضل سمجھ جائے، کوئی شہرت نو فضل سمجھ جائے۔ عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی ہے۔ اللہ نے فرمایا کملی والے کسے نو میں ایک فضل عطا کیتا، کسے نو میں دو فضل عطا کیتے، کسے نو میں تین فضل عطا کیتے۔ فرمایا مات آگ دے نینا والیا تینوں میں دے کے فضل نہیں بھیجیا، تینوں بنا کے انجدہ فضل بھیجیا ہے۔ جدروں جدروں لگدا جاوے گا فضل کردہ ہی جاوے گا۔ تینوں دے کے فضل نہیں۔ زندہ اچھا بولو ساتھ۔ آمین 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 آمین۔ فرمایا فضلاً کبیرہ، میرا سب تو وڈا فضل کملی والا، رحمت بھی کملی والا، نعمت بھی کملی والا۔ پتہ چلیا 102 چک والے ہو، برج منڈی والے ہو، جڑا گلی چیسی بیٹھے ہیں نا، اے سانو بشیر صاحب نے نہیں بٹھایا، سانو رب دے قرآن نے بٹھایا۔ ایک پاسے رب فرماندا فضل تے رحمت کران تے جشن مناؤ،
تو دوسری طرف اللہ فرما رہے فضل بھی کملی والا تو رحمت بھی کملی والا. پتہ چلے آ کے سانو رب دے قرآن نے بٹھایا اللہ فضل ماندا میں فضل کراں تے جشن مناؤ. اسی اوہی جشن منان آیا جڑا اللہ نے سانو قرآن وچ حکمن فرمایا کہ میرا جدو فضل ہو جائے رحمت ہو جائے جشن مناؤ. اج انہاں دے گھر شادی ہے نا انہاں دے ابا جی نو انہاں دی امی جی نو انہاں دے بڑے بھائیاں نو کسے نو بھی بڑے نو پوچھو تے نہ پتہ کی کرن جی شکر ہے رب دا بڑا فضل ہو گیا. اس کسے دے گھر پتر آوے تے کہندا بڑا فضل ہو گیا. کوٹھی بنا لوے کہندا رب دا بڑا ہی فضل ہے. کاروبار چمک جائے تے کہندے رب دا بڑا ہی فضل ہے نا. یہ سارے بھی فضل. پر جدو آئی نا کملی والے دی واری تے اللہ نے فرمایا فضلن کبیرہ, فرمایا میرا سب تو بڑا فضل کملی والا ہے. جدے تے جیڑا فضل ہویا کملی والے دے صدقے ہی ہو جائے. سارے فضل مصطفیٰ دے. فرماتے انہوں میں دے کے نہیں بنا کے فضل بھیجے تو جدروں لنگ دا جاویں گا فضلان دے چھٹے مار دا جاویں گا. اس راستے میں دیکھ در بڑھیا کرنا فضل بلولا اور کیا چاہیے فضل بلولا اور کیا. ہاتھ چوکے میرے نال سارے فضل دا شکریہ ادا کرو تے مل کے سارے پڑھیے فضل بلولا اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اسی اس فضل دا شکریہ ادا کرنا ہے. اس فضل دا شکریہ. پتہ چلے شادی ہوئے تے فضل ہے, پتر ہوئے تے بولو فضل ہے, کوٹھی مل جاتے فضل. اللہ فرماتا کہ جدو جمعہ دی نماز پڑھ لو نا سورۃ الجمعہ دے اندر اللہ نے ارشاد فرمایا جدو فرمایا جمعہ دی نماز پڑھ لو تے پھر رب دا فضل تلاش کریا کرو, یعنی رزق تلاش کرو. پھر جا کے دکانہ کھولو پر جمعے ویلے بند کر لیا کرو. فرمایا پھر دوڑ کے اللہ دی رحمت وال آؤ تے جدو جمعے دی نماز پڑھ لو پھر فضل تلاش کرو. پتہ چلیا رزق بھی فضل ہوندا ہے. کسے تے رزق ہو جائے اضافہ ہو جائے تے وہ بھی رب دا فضل ہے. شادی ہوئے تے فضل ہے, کرم ہو جائے تے فضل ہے, اولاد ہوئے تے فضل ہے, کوٹھی ملے کار ملے فضل ہے. تے اللہ فرماندا جدو فضل ہوئے ادو جشن بھی مناؤ. پتہ لگ گیا آ جڑا انہوں نے پھر شادی دے موقع تے جشن منائے یہ قرآن تے عمل کرتا ہے. اللہ تے خود فرما رہے جدو فضل تے رحمت کرنا پھر جشن مناؤ. اس واسطے جدو مہندی دا ویلا ہوئے نا تے مہندی تے ہندوان دی رسم ہے نا, اللہ فضل کر رہے تے پھر جشن مناؤ تے نبی دا میلاد منایا کرو. اللہ فرماتا ہوا خیر مما یجمعون, فرمایا ایک واری جشن یار دا منا دے سائی اے تیرے جمع کی تے مالنا لو بھی چنگا تے بہتر ہے. تیری ساری زندگی دی کمائی ایک پاس ہے تے محمد دے میلاد تے لگائی رقم ایک پاس ہے. ہوا خیر مما یجمعون, اللہ فرماتا جمع کیتے مال نہ لو آ مال بہتر ہے جڑا محمد دے میلاد تے لگائی. گرامی قدر شادی دا موقع تے چونکہ ایک میں تو انہوں ثابت کر دیتا کہ شادی دے اتے جشن منانا تے نبی پاک دا میلاد منانا یہ تو ہو گیا قرآن تو ثابت. آج میرا دل کردہ کہ میں تو انہوں نبی پاک دی شادی سناؤں ہے نا, اور میں انشاءاللہ نال نال دستا جاواں گا کہ شادی دے بعد دی زندگی اسلام دے مطابق میاں بیوی نو کس طرح گزارنی چاہیے. محمد بشیر صاحب دی دعوت اسی آتے گئے. ہن سانو اس محفل وچ بیٹھے کچھ سبق بھی لے کے جانے نا, سب کچھ لے کے جانا, خالی تے نہیں نا جانا. سخیاں تے بوے آویے تے خالی تے نہیں نہ جائیدا. اسی تے وڈے سخی دی بارگاہ چاہے ہیں, میلاد دی محفل تے آیا تے خالی نہیں جانا, کچھ نہ کچھ جھولی چ لے کے جانا. آئیے اسی سیرت مصطفیٰ دا آپ پہلو دیکھیے کہ شادی شدہ زندگی چ انسان نو زندگی کیویں گزارنی چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تو سانو کیڑے رنگ ملدے. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے تشریف لے آئے تھی یتیمی دی حالت ہو جائے. ماں نو فکر لگ گئی کہ میرا پتر تے جم دے یتیم, ابو کنو آکھے کدے سینے تے سوئے گا, کدی انگلی پھڑ کے ٹورے گا, ادھیا مٹھیاں گلاں کون سنے گا, کھڈونے کون لے کے دے گا, سیراں کون کراوے گا.
جدو ماں روئی نا تو آواز آئی الم یجدک یتیما فآوا، آواز آئی ویکھیے دی یتیمی نو میں سہارے کی میں دینا. فرمایا آمینہ رونا اے ابو ابو نہیں آکھے گا، محبوب ساڑھا اے آہد آہد آکھے گا. کمرے دنوں کر جو آواز آئی ابو ابو نہیں آکھے گا، آہد آہد آکھے. ایدہ سینے تے سون جی کرے گا، اپنے کعبے دی یتیم جو سلاو دیواں گا. ایدہ انگلی پڑھ کے ٹرن جی کرے گا، ایدی انگلی دے اشارے تے میں درختہ نہ ٹور دیواں گا. ایدہ مٹھیاں گلہ جی کرے گا، پتھرہ تو کلمے پڑھا دیواں گا. ایدہ کھڑو نو جی کرے گا، چن کھڑو نہ بناو دیواں گا. ایدہ سیر نو جی کرے گا، میں عرشہ سے بلا میں عرشہ بلا لگا گا. ایدیا یتیمیاں نو سہارے میں دے گا. اے یتیم نہیں ہے در یتیم کائنات دے سارے یتیمہ دا سہارا بن کے آئے. اللہ نے اپنے محبوب نے دی یتیمی نو کھڑے کھڑے سہارے دیتے. ایدتے میں گفتگو عرض کرنی. ماں دی گودی چاہتے یتیم پر اما حلیمہ لگے. حلیمہ لے کے ٹوری تے سیدہ آمینہ فرما دیا نے حلیمہ میرا پتر لے کے چلی ہے تے دا خیال رکھے. تو فرشتے جھوک کیا کیا آمینہ فکر نہ کر، اے محبوب ساڑھا لے کے چلیے، انہیں ساڑھے محبوب دا کی خیال رکھنا ہے. ہون تے اسائیں حلیمہ دا خیال رکھنا. حلیمہ لگی پال کے دے گی سہارے ویخ. علم یجد کا یتیما فآوا. 6 سال تک ماں نے پالیا. ماں نے پردہ کیتا تے 8 سال تک دادا جی نے پالیا. دادا جی دا انتقال ہویا تے چاچا ابو طالب دے گھر آگے. ابو طالب دے گھر آئے تے ویکھا میرے چاچے دی تے اپنی اولاد بڑی ہے تے گھر وچ معاش دا انتظام بھی کوئی نہیں. ڈنگوری پکڑی تے بکریاں چارن ٹر پے. تے امت نوجواناں نو دسیا کہ میں تے چاچے تے بوجھ نہیں بنیا، تسی ابے تے بوجھ بن جاندے ہو. آج دے نوجوان کا کردار کی دامن دا دامن نہ توکھا نہ غم کمائیں گے، ابا جی کھائیں گے ہم. ہے نا ماما رو دیا تے باپ کو لا دے. پر آج رسیرت مصطفیٰ دا رنگ ویکھ میرے نبی چاچے دے گھر پلے. دیکھیا کہ چاچے دی اولاد زیادہ تے کاروبار تھوڑا ہے تو کون ایندے والی ڈنگوری پکڑی تے بکریاں تے اونٹ چارن ٹر پے. سید عالم نے فرمایا 1,24,000 نبیاں چو کوئی نبی بھی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں. ہر نبی نے بکریاں چاریاں. میرے آقا نے فرمایا جدی غریبی نہ مکے غربت نہ مکے، فرمایا میری سنت سمجھ کے بکریاں پال لوے رب دی غریبی مکا دے گا. سید عالم صلی اللہ علیہ وسلم بکریاں چارن ٹر پے. امت نے پیغام دیتا تے نوجوانوں نے پیغام دیتا کہ آؤ میری سیرت دے ابھی رنگ دیکھیا کرو. صرف حلوے کھانا سنت ہی نہیں، پتھر کھانا بھی سنت ہے. میرے نبی نے صرف حلوہ نہیں کھادا، پتھر بھی کھادا. ابھی نبی پاک دی سیرت دے رنگ دیکھو. کون ہے والی صلی اللہ علیہ وسلم ہن چڑھ دی جوانی میرے نبی. 1,24,000 نبی آئے پر رب نے کسے نبی دی جوانی دی قسم نہیں چکی. پر جدو آئی نا مدنی دیواری پڑھا قرآن جاکھو سبحان اللہ. تسی نہیں بولے نہیں تو پڑھ دینا سے تھوڑا ہو رچا بولو. اجے میں شروع ہویا، اجے میں تو چیک کر رہا ہوں تو تقریر کیویں دی سنی. اجے تو میں شروع کرن لگا بڑی لمبی عشق دی داستان ہے جڑی میں چھیڑن لگا. اپنا بھی تے نال دے بھی ہاتھ چکنا تے ہلا کے جگا کے بولنا سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے جنت چ ایک درخت لگدا ہے. اج نہیں سبحان اللہ کہہ جو گھر جاؤ تے پتہ لگے میں تے پورا باغ ہی جنت چ لگا کے آیا. اللہ نے رجا فرمایا فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون. دوسرے مقام پہ اللہ نے فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون. گلڑے دیتا جدار پیر میرے علی شاہ نے در ترجمہ جو فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی.
چڑھتی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھتی جوانی دی آمین آمین رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی منو کو کہا بھائی بیٹھ جاؤ تشریف رکھو بھائی مرونڈے والے بیٹھ جاؤ مہربانی توڑی تشریف لے آئیو بھائی گزارش ہے انہاں کل سارا سودا محفل دے اختتام تے خرید لیا جائے ٹھیک ہے نبی پاک دا میلاد وہ بھی خالی نہ جاوے خریدو گے نا جنہاں نو اللہ توفیق دیتی لے کے جائے تو کہ وہ بھی کہن نہ کیسی تسی مہربانی بیٹھ جاؤ میرا بھی کیونکہ تواڈے ول توجہ ہو جانی ہے میں تقریر کرنی ہے میاں صاحب فرماتے نے مر مر ایک بناون شیشہ تے مار وٹا ایک پن دے شیشہ بنان والے نو قدر ہوندی ہے شیشے تے بنا دی پنن والے نو کا دی قدر ہوندی ہے لہذا میں شیشہ بناوا لگے نو توڑیا جنا مہربانی میں تانوں کسی جگہ لے کے جانا ہے میں چاہنا کہ میں آگیا سفر کر کے تسی بھی آئیو سفر کر کے رات گزاری نیند چھوڑ کے بستر چھوڑ کے خرچے کر کے آئیو خالی نہیں جانا ٹھیک ہے توجہ فرماؤ سید عالم صلی اللہ علیہ وسلم جدو مکہ چ جوان ہوئے نا تو مکہ چ کوئی باضابطہ حکومت نہیں سی کوئی صدر نہیں کوئی وزیر اعظم نہیں کوئی پارلیمنٹ نہیں کوئی حکومت نہیں ایک ہی قانون ہے جس کی لاٹھی اس کی بھینس تگڑا بہت تگڑا ہے تے ماڑا بہت ہی ماڑا ہے امیر بہت امیر ہے تے غریب بہت غریب ہے میرے آقا نے جدو جوانی وچ مکے دے ماحول نو دیکھیا تے خیال آیا کہ ایتھے تے امیر غریباں دا استحصال کر رہا مکے دیاں اجڑ تے جاہل قوماں نہ ماں دی قدر نہ باپ دی قدر نہ بہن دی قدر نہ بیوی دی قدر نہ بیٹی دی بیٹی نو تے زندہ ہی دفن کر دے دے کہ عورت کو نفرت ہی بڑی شدید ہے اس معاشرے وچ بندے دی تے درکنار خدا دی پہ پہچان کوئی نہیں پتھر دے خدا 360 بت انہاں کعبے دے وچ بنا کے رکھے سال دے 365 دن تے 360 خدا ہر دن دا وکھرا خدا بنا کے رکھے یعنی کہ خدا دی بھی پہچان کوئی میں کتابت پڑھیا کہ او سفر تے جاندے نے تے مٹھائی لے کے جاندے نے کھاون واسطے مٹھائی تے رستے وچ کدھر عبادت کرن جی کردا تے اسے مٹھائی دا بت بنا کے اونوں سجدہ کردے نے تے بعد چ اسے بت مٹھائی نو کھا لیندے یعنی خدا دا تصور ہی کوئی نہیں خدا دی پہچان بھی نہیں اس دور اس دور دے اندر اللہ نے پھر اپنے محبوب نو بھیجا تے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اس معاشرے چ ایک نوجوانی چ ایسا کردار پیش کیتا کہ مکے دے لوگ میرے نبی نو محمد نہیں کہندے بلکہ صادق تے امین کہہ کے پکارتے نے صادق دا معنی سچا تے امین دا معنی امانت دار تسی تے میں کسی نو قرآن تے ہاتھ رکھ کے بھی کہیے نا کہ میں سچ بولے تے او دی مرضی ہے کہ او سانو سچا سمجھے یا نہ سمجھے او دی مرضی تسلیم کرے یا نہ کرے پر تیرا تے میرا نبی او صادق ہے کہ جدو قبلی والا بولدا پھر پتھر بول کے کہندے نے تو ہی سچ ابو جہل نال وڈا میرے نبی دا دشمن کوئی نہیں سب تو بڑا دشمن ہمیشہ اپنے دشمن دے عیب تلاش کر دے کمزوری تلاش کر دے ابو جہل میرے نبی دا سب تو بڑا دشمن ہے میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ ابو جہل 1000 پہلوان لے کے مکے میدان بدر وچ آیا میرے نبی 313 فقیر صحابہ لے کے میدان بدر وچ آئے اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن
صبح 17واں روزہ ہے تے جنگ ہونی تے رات نو خیمے لگ گئے. ادھر ابو جال دا تے ادھر میرے نبی دا لشکر اپنے سامنے نے. تے ابو جال دے خیمے چ ادھی رات ویلے دا بچپن دا یار بیٹھا جدا نام ہے اخنس بن شریک. تے کہن لگا اس ویلے یا تو ہے یا میں ماں تیسری رب دی ذات ہے. تے خیمے چ ادھی رات دا ویلے سارے ستے تو تے میں جاگ رہے. مینوں سچی دسی تیرے محمد نہ جنگ پر مینوں سچی دسی میں تیرا بچپن دا یار ہاں. مینوں سچی دس تیرا محمد دے بارے خیال کیے. ابو جال نو میدان بدر چ دے یار نے ادھی رات ویلے پوچھا تیرا محمد دے بارے خیال کیے. ابو جال بول کے کہنے لگا تو میرا یار ہے کسی نو دسی نہ پر سچی گل اے یہ محمد سچ ہے میں ہی جھوٹ. تیرے سچے ہوں تو صدقے جاؤں. سب تو بڑے دشمن نبی محمد دی ذات چ عیب نظر نہیں آیا. کیسی پاکیزہ جوانی میرے نبی دی ہے. صادق کہہ کے پکار دینے تے امین ایسا ایسا امانتدار کہ رب دے پورے مکے چ ایک امین ہے تے اس امین رب نو اینا پیار ہے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ فرماتا میں نے اس امین شہر دی قسم ہے اور رب دے پورے مکے چ ایک امین واسدا تے رب نے اس امین دے صدقے پورے شہر دا نام ہی امین رکھ دیتا ہے. فرمایا وہذا البلد الامین. فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے کیونکہ اتھے یار امین واسدا ہے نا رب دا. کدے میرے نبی دے کردار پر غور کیتا جے جدوں ہجرت دی رات ابو جال بڑے نوجوان لے کے نگیا تلواراں لے کے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑا ارد گرد کدھر محمد اج نکل نہ جامن. او تلواراں لے کے میرے نبی نو قتل کرنے واسطے آنے تے اندر نبی پاک مولا علی نو فرما رہے نے علی اج میرے بستر تے لیٹ جا تے میں مدینے چلیا صدیق دے نال تے او میرے کمرے دے نکل چ تھیلی پئی. عرض کیتی یا رسول اللہ دے وچ کی ہے؟ فرمایا نہ کافراں دی امانتاں نے اے امانت سویرے انہاں نو دے کے واپس میرے پیچھے مدینے آ جائیں کدھر اے نہ آکھن محمد خیانت کر کے گیا ہے. 102 چک والے کدے غور کیتا جے نگیاں تلواراں لے کے کافر مارن بھی اس محمد نو آئے نے تے امانتاں بھی اسے محمد دے بوئے رکھیاں انہاں کہا دشمنی اپنی جگہ ہے تے امانتدار ہے. یعنی کفر نو تے دشمن نو بھی میرے نبی دی ذات کوئی عیب نظر نہیں آیا. اس نبی دے کردار دی عظمت ہوئی. انسان ہوا چڑھ کے وکھا دے نا انسان عظمت دیاں بلندیاں تے پہنچ جاوے سارا جگ انسان دے نعرے لگاندا ہوئے دو انسان دی عظمت نو جلدی نہیں تسلیم کر دے. ایک بیوی تے ایک بچپن دا لگوٹیا یار. بندہ بڑا بڑا ولی بھی ہوئے کرامت بھی بکھا دے ہوا چڑھ کے بھی بکھا دے تے بیوی تے یار پتہ کی کہندے سانو پتہ تیرا ہنا کیونکہ بیوی تے یار بچپن تو ویکھ دے آ رہے تے بیوی ہر ویلے قرب چ رہن والی نو پتہ ہوندا انسان دے وچ عیب کی ہے. یار نو بھی پتہ ہوندا عیب کی نہیں. انسان دی عظمت نو بیوی تے یار تسلیم نہیں کر دے پر میرے نبی دی عظمت تے کردار دی عظمت ویکھ کہ جدو مکے وچ میرے نبی نے نبوت دا اعلان کیتا جنہیں عورتاں وچ سب تو پہلے کلمہ پڑھیا اور نبی پاک دی بی بی اما خدیجہ الکبریٰ ہے تے جنہیں مرداں چ سب تو پہلے کلمہ پڑھیا اور نبی دا بچپن دا یار ابو بکر صدیق. میرے نبی دی عظمت نو سب تو پہلے منیا بھی بی بی تے بچپن دے یار. ویکھ میرے نبی دے کردار دی عظمت ایسی جوانی سونے دی. اللہ کہہ رہے میری ملت دے نوجوان تے محمد عربی دی جوانی دا رنگ چڑھ جاوے. اج ہر نوجوان چاہندا میں سونا ہو جاواں میں گورا ہو جاواں. نائی دی دکان تے جا کے ہفتے بعد چہرے تے فیشل کران دے پالش کران دے کریماں لگان دے کیوں میں گورا ہو جاواں. مینوں لوگ پنڈ دے کہنا منڈا بڑا سونا ہے. ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوان تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے تو رنگ کملی والے دا چڑھا لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کچا رنگ للاری والا
عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لے دنیا دے رنگ چڑھاواں تو بہتر محمد عربی دے رنگ چڑھا لا سونے دا رنگ چڑھا لا اپنی ذات کون ہے دے بالی جدو جوان ہوئے تے مکے دے لوگ آپ نو صادق تے امین کہندے نے تے حضور نو طاہر کہندے نے پاک مرد توجہ ہے آؤ ہن اگلی گل سناواں مکے چ ایک عورت بھی ہے او معاشرہ جس معاشرے چ عورت دی قدر ہی کوئی نہیں ماں دی قدر نہیں ہے کہ اگر باپ فوت ہو جاندا نا تے بڑا پتر اپنے باپ دے مرن تو بعد اپنی سوتیلی ماں نال نکاح کر لیندا ماں دی قدر ہی کوئی نہیں دوسرا عورت دا کردار بیوی عرب دے اندر ایک میلہ لگدا ہے اج بھی لگدا ہے انہوں اوکاز دا میلہ کیا جاندا ہے اج بھی اوکاز دی منڈی تے اوکاز دا میلہ اج 1500 سال بعد بھی مشہور ہے اوکاز دی منڈی دے اندر شاعر اپنی بیوی دی حسن دی تعریف وچ شعر لکھ کے ہزاراں دے مجمع وچ کھلو کے اپنی بیوی دا حسن بیان کردا لوگ واہ واہ کر دے غیرت مند انسان اپنی بیوی دا نام بھی کسی مرد دے سامنے نہیں لیتا انہاں لوگاں دی غیرت دا جنازہ نکل گیا کہ اپنی بیوی دے حسن وچ شعر لکھ کے اوکاز دی منڈی چ پڑھ دینے تو لوگ واہ واہ کر دینے یعنی نہ ماں دی قدر تے نہ بیوی دی قدر بہن تے سمجھ دے کچھ نہیں تے بیٹی تے زندہ ہی دفن کر دے پر اس معاشرے چ جدو عورت دی قدر نہیں نا اس معاشرے چ ایک عورت ہے جنہوں مکے دے لوگ طاہرہ کہندے نے پاک عورت اس عورت دا نام خدیجۃ الکبریٰ جنہوں مکے دی ملکہ کیا جاندے ہیں انہوں طاہرہ بھی کہندے نے تے ملکہ مکہ تے ملکہ عرب بھی کہندے ہیں دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جاوے تے کلی دی دولت سب تو زیادہ ہے ادھر اما خدیجہ نو طاہرات میرے نبی نو صادق تے امین کہہ کے پکاریا جا رہا ہے آؤ ہن میں تانوں معاشرہ دس لیا کہ میں ماحول بنا لے میں تانوں تواڈے ذہن چ ماحول بن گیا نا کہ بھائی وہ کیسا ماحول ہوے گا مکے دا اما خدیجہ دی